چھت چیر تے اندر ویندے مدنی چادر مزمل دی پئی پہ سونا محمد نیندر گھاٹی فرمائی پہ مسلمانوں قرآن کو پڑھتے دیکھو روزانہ مدنی جاگ دے ہن کھڑے کھڑے قدم سوجے میں دے ہن اللہ فرمیندہ یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا او مزمل دی چادر پاون اللہ محبوبہ زیادہ دیر نہ جاگیا کر تھوڑی دیر جاگیا کر روزانہ محمد کو ربا دے سوموان او جاگ جے گزرے دے آج رب پیا سدے دے میرا محبوب کیوں نیندر پیا کریں دے علماء فرمے دن سرکار چادر مزمل دی پئی پل سرکار فرماون چاہ دل لوگو روزانہ میں کو لوڑ ہو دی ہے آج میرے رب کو میری لوڑ مسلمانوں جبریل آکے ان حضور آرام پہ کریں دن اللہ فرمے دے اچھا بھی نہ لامی اونڈا بھی نہ کھڑکامی یار میرے کو بھی جلدی گھنتے آمی کران تے کی میں کران فرمائنے آئے عاشقہ دن یار جڑا کوئی مشورے دے وان اللہ مفتی نہ ہووی وال دل کنو پچھی یہاں دل قرآن کتابے دل آکھے وہ یار مجھا کیوں تھی دی توجہ تا کر اللہ سے سر کنولا پیرے تئی تیڑا سارا وجود بڑے نور دا لب بنیے تیڑا کافور دا سمجھ ونج نظرانہ بنیے مدینے والے حضور دا عشق آکھے جبریلہ آج مدنی دے پبے تے اپنے چاپ رکھ دیکھ آج جنت دیاں لذتاں تے نعمتاں چکھ دیکھ مسلمانوں اللہ صحیح کنو پوچھ دے ربا اوڈو ادی جلدی کر ایڈو محبوب آرام چے کراں تے کیا کراں فرمائنے یا جبریلو قبل قدم چوم میرے محمد دے قدم چم وہ حضور دے عاشقو اللہ سیاں کے ہاتھ نال اٹھا جلو زبان نال سڑ چلا ایک قدمے تے اللہ سیاں جبریل دے لب کیوں پیالہ میں دے فرمانے اللہ کھن چاندہ دیکھو وے لوگو اے دنیا دار رکھیں دن جبریل نعوذ باللہ استاد دے سونا محمد شاگرد دے وہ شاگرد چم دن قدم استاد دے گھنو بھاوے جبریل کل فرشت دائموں میں یہ جبریل میرے محمد دا غلام حضور کریم درنگے ہوئے جڑا جبریل لب مبارک لاتن ٹھڈے لب لاتن حضور سے ناز نالی میں چادر لہائیے والاکھ بند فرمائیے وال جبریل لب لئیے ترائے واری لب لیں دے وہ یار کیوں مدنی نہیں اکھی کھلے دے فرمانے جبریلہ قسمت نال موقع مل دل آج لذتاں چکھ دیکھ میرے قدمے تے لب رکھ دیکھ جڑا جبریل قدم چومے دے پاک محمد فرمے دے جبریل جنت بھی ڈٹھی جنت جا بہاراں بھی ڈٹھنی او نعمتاں ہزاراں بھی ڈٹھنی میرے قدم ہی چومے نی دس مزہ کتھائی جبریل دے کریمہ نہ جنت کی کلیوں میں دیکھا مزہ جو محمد کی تلیوں میں دیکھا